انسان دا مُل انسان کی جانے، انسان دا مُل رحمان توں پچھ۔ تے مٹھی جی توں ودھ کے شے کوئی نہیں، اخلاق دا مُل قرآن توں پچھ۔ تے کسی بشر نوں گھٹیا سمجھن دی تفصیل حضرت سلیمان توں پچھ، تے کسی رت اچ درد وسیب دی گل رو رو کے شاہ ایران توں پچھ۔ ساری زندگی شرم دی موت نہ مر، خوددارا غیرت کر ونج۔ تے ساری عمر دے ساڑ توں بہتر ای زندگی دی بازی ہر ونج۔ تے رو اتنا درد مقدراں نوں، کر کفن دی لیر وی تر ونج۔ تے جداں سجن تاں باہن دی جا نوں دیندے، کیہڑے پیچ تے جیوندا ایں، مر ونج۔ کدی درد کتاب وہانی رت دی، اللہ واسطے پھول چھڑیندوں۔ میرا پیار انصاف دی ترکڑی تے بن منصف تول چھڑیندوں۔ تے ہک چھیکڑی دین دے بعد بے شک اککھاں وانگوں رول چھڑیندوں۔ سانگے مکن دا شغل جہان نہ ویدھا، چھڑا رسمی بول چھڑیندوں۔ پردیس دے راج توں یاد نہ رہی تین واپس ولن دی چیٹ اے۔ تے سن ٹنگ اودھر دے نیزے تے، گیوں بخت دی سیج تے لیٹ اے۔ تے اوہدے وسدا رہیں تاں رنجگی کائی نی، توں آ خوشیاں سجن سمیٹ اے۔ توڑا اتنا دس گھلیا، مر گئیاں سدھراں دی چھڑے پھوڑی درد ولیٹ اے۔ میرے ساڑ توں پوری کردا وتیاں دشمن دی ہر فرمائش اے۔ تے بالآخر مردیاں کرنی پے گئی تیرے شہر دی ترک رہائش اے۔ تے اودوں ویکھ آیاں نقلی چہریاں توں سک چھک دی سجن نمائش اے۔ ساتھے رنج نہ رہی، توں خود نہیں چھوڑی، او متھے لگن دی درد گنجائش اے۔ ایڈا قیمتی نہ اے جیڈا مُل بھر بیٹھاں، ودا لگدا اے ہن ارمان اے۔ تے میتھوں ہوئی نہیں درد بھلیکھے وچ تہاڈی ویلے سر پہچان اے۔ اچھا رکھساں یاد حیاتی ساری، تساں راٹھاں دے احسان اے۔ کرو خوشیاں لج دی فوج مرا کے، او وڈے سانگیاں دے نگران۔